لین دے والی جدویں آئے میرے نبی نے ویکھیا بیٹیاں پیاں زندہ دفنے ہوندیاں انہیں میرے آقا ویکھیا دیاں روندیاں نے معاشرے دے اندر دھیاں پیسے چلیاں انہیں نبی کریم نے اس ویلے بیٹی دیاں شانہ نو بیان کیتا میرے آقا نے فرمایا لوگوں سنو جنہوں اللہ دو بیٹیاں عطا کر دے میں ایک حدیث ہے جب فرما 3 بیٹیاں عطا کریں امام ترمذی نے لکھے آؤ میرے آقا نے فرمایا جنہوں رب 2 بہنہ دے دے میں فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پالیں انہوں جوان کر کے دی شادی کر دے میں فرمایا قیامت دیاڑے محمد جنت جینا نیڑے ہوئے گا کہ میں شہادت دی انگلی تے نا دی انگلی ہوندی السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھی السلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا توبہ درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید لی آیت مبارکہ پڑھنے دے شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا للہ ملک السماوات والارض فرمائے زمین اور آسمان دے سارے ملک اللہ دے واسطے یعنی انہا دا مالک اللہ یخلق ما یشاء فرمایا جو چاہے پیدا کر دے تخلیق فرما دے یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور فرمائے چاہے تو بیٹی عطا کر دے چاہے تو بیٹے عطا کر دے اس آیت مبارکہ دے چند الفاظ دے اندر اللہ رب العزت نے اپنی قدرت کاملہ اپنی ملکیت دا اظہار فرمایا اور ارشاد فرمایا کہ میں سارے ملکاں دا مالک ہوں اور ارشاد فرمایا کہ یخلق ما یشاء جو چاہاں تخلیق کر دے اور اللہ جو بھی تخلیق کر دے ما خلقت ہذا باطلا کوئی بھی چیز ایسی اللہ تخلیق نہیں کردا کہ جدی ضرورت نہ ہوئے فعل الحکیم لا یخلو عن الحکمہ حکیم دا کوئی کم بھی حکمت تو خالی نہیں ہوندہ اللہ نے جو بھی تخلیق کیتا ہے وہ دا کوئی نہ کوئی مقصد ہے گرامی قدر حضرات اس آیت مبارکہ چا اللہ نے ارشاد فرمایا کہ یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور چاہاں تے بیٹیاں دیواں تے چاہاں تے بیٹے عطا کراں بیٹی اور بیٹا دینا اللہ دے اختیار ہے چند روز قبل تو سا میڈیا دے ذریعے سنیا بھی پڑھیا بھی اور دیکھیا بھی کہ میاں والد ایک نوجوان نے اپنی بیٹی نو اور چند دن دی بیٹی نو گولیاں مار کے اس واسطے قتل کر دیتا کہ بیٹا کیوں نہیں پیدا ہوئی پورا معاشرہ
اس دکھ دی وجہ تو بہت افسردہ رہا، ہر صاحب اولاد دا دل دکھی، تو قرآن مجید فرقان حمید اس آیت مبارکہ تو آج میرا دل کر دے میں آپ احباب دے سامنے بیٹی دی شان بیان کر رہا ہوں کہ اسلام دے اندر بیٹی دا کی مقام ہے، تاکہ وہ لوگ جنہوں بیٹی دی قدر نہیں، حالانکہ وہ بہت تھوڑے لوگ نے، چند لوگ نے، مگر انہاں لوگاں تک بھی دین دا اصل پیغام پہنچ جاوے۔ دور جاہلیت اگر انہاں دے اندر کوئی رسم باقی ہے تو وہ بھی اللہ کریم کرے کہ وہ دھل جاوے، اور دین اسلام دا جڑا پیغام بیٹیاں دے متعلق ہے اسی انہاں لوگاں تک پہنچا دی تاکہ ساڈا بھی حصہ اس عمل خیر دے اندر رہ جاوے۔ اس آیت مبارکہ دے اندر غور کریے، اللہ نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، فرمایا اللہ جنوں چاہے بیٹیاں دے تو جنوں چاہے بیٹے دے۔ لوگ رب کل پتر مانگ دے، منگنے بھی چاہیے دے، نبیاں بھی منگے نے، پر قرآن مجید اللہ نے بیٹی دا ذکر پہلے کیتا تے پتر دا ذکر بعد فرمایا۔ فرمایا اللہ جنوں چاہے بیٹی عطا کرے تے جنوں چاہے بیٹے عطا کرے۔ بیٹی دا ذکر اللہ نے بیٹے دے ذکر تے مقدم رکھیا، اور جدو سرور کائنات دی واری آئی تے بیٹی دی شان میرے نبی نے انج بیان کر دیتی۔ قرآن اچ بھی اللہ نے بیٹی دا ذکر پہلے تے پتر دا ذکر بعد اچ کیتا۔ نبی پاک نے فرمایا باپ جدو باہر تو کوئی چیز گھر لے کے آوے تے بچے تے تقسیم کرے تے نبی پاک نے فرمایا پہلے بیٹی نو دیوے تے پھر بیٹے نو دیوے۔ اس مقام سے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیٹی نو بیٹے تے مقدم رکھے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے بیٹیاں دے متعلق کئی مرتبہ وضاحت فرمائی۔ گرامی قدر حضرات، چونکہ معاشرہ عرب دا جاہلیت دا نبی پاک دی آمد تو پہلے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیتے سر اور پتر پال لیندے سن۔ بیٹیاں نو آر محسوس کیتا جاتا سی۔ مفسرین فرماتے نے کہ اگر کسی دے گھر بیٹی دی ولادت یا بچے دی ولادت دا وقت آندا سی تو وہ پہاڑاں چ چلا جاندا سی۔ غلام نے جا کے اگر پیغام دینا کہ تیرے گھر پتر پیدا ہویا تو وہ شہر چ واپس آ جاندا سی، اور اگر پیغام ملنا کہ تیرے گھر بیٹی پیدا ہوئی وہ باپ کئی دن تک اپنے گھر واپس نہیں سی آندا۔ بیٹی نو آر محسوس کیتا جا رہا، بیٹی نو کم تر چیز سمجھیا جا رہا۔ تاریخ دی کتب وچ لکھے کہ دور جاہلیت دے اندر عرب دے اندر یہ رسم کدو شروع ہوئی؟ بیٹیاں نو دفن کرنا کیوں شروع کیتا؟ قبیلہ ربیہ اور مدر عرب دے دو بڑے معروف قبیلے سن۔ قبیلہ ربیہ دے اندر ایک سردار او دی جوان بیٹی رات نو کسی قبیلے نے اس قبیلے تے حملہ کیتا، انہاں دے لوگوں نو قتل کر کے تو سردار دی جوان بیٹی نو اٹھا کے لے گئے۔ کافی دیر دے بعد جدو قبیلے دی دونوں دی صلح ہوئی تے سردار نے مطالبہ کیتا کہ میری بیٹی واپس کرو۔ سارے لوگاں دے سامنے جدو بیٹی نو پیش کیتا گیا تو باپ نے بیٹی نو پوچھیا کہ بیٹی تو میری بیٹی ہے، میرے گھر واپس آنا چاہنی ہے یا اتنے دیر جدے کل تو گزاری ہے خود کو رہنا چاہنی ہے؟ بیٹی نے بھارے مجمع کہہ دیتا کہ بابا میں جدے نال اتنا وقت گزارے میں ہون باقی زندگی ادھے نال گزارنا چاہنی ہے۔ بیٹی تو چلی گئی، مگر قبیلہ ربیہ جو سردار نے واپس آکے حیا محسوس کی تھی، انہیں قبیلے چے اعلان کر دیتا کہ آج تو بعد جدی بیٹی ہوئے انہوں زندہ ہی دفن کر دیتا جاوے تاکہ کسی اور دی بیٹی اس طرح دی حرکت نہ کرے۔ آہستہ آہستہ یہ رسم پورے عرب دے اندر پھیل گئی،
لوگ بیٹیاں کو دفن کرنا ناز محسوس کر دے سن، یہ محسوس کر دے سن کہ باپ اپنی اولاد کا مالک ہے، چاہے تو زندہ رکھے چاہے تو قتل کر دے۔ اور مفسرین نے اس تک فرمایا کہ اگر کوئی اپنی بیٹی نو زندہ رکھنا چاہے تو اس طرح زندہ رکھ دا سی کہ اپنی بیٹی نو کپڑے نہیں پہناندا بلکہ انہوں بکری یا کسی بھیڑ دی کھل پہنا کے ہاتھ چھڑی پکڑا کے تے اجڑ بکریاں دا دے کے انہوں جنگل چٹور دیندہ ہے کہ جا کے تے بکریاں چار تاکہ کوئی میرے بیڑے چ بیٹی نو ویکھے نہ۔ بیٹی سارا دن جنگل چ جانور چراوے، گھر وچ بکریاں رہن، بھیڑاں رہن، کتے رہن، او برداشت نے مگر بیٹی بیڑے چ برداشت نہیں۔ اصلا او غلیظ معاشرہ ہو گیا۔ گرامی قدر حضرات، مگر یہ بھی کتابہ چ لکھے ہے کہ سارا معاشرے دے اندر چند لوگ ایسے بھی سن جڑے اس دور دے اندر بھی بیٹی نہ پیار کر دے سن۔ انہاں دا تذکرہ بھی کتابہ چ ملتا، میں عرض کر دینا۔ بیٹی نو قتل کرن دیا وجوہات وچ ایک وجہ تے ایسی کو بیٹی نو آر محسوس کر دے سن، یعنی کسے دا سسر بننا یا سالہ بننا، بچیاں دا ماموں بننا، یہ رشتے اونا واسطے شرمندگی دا باعث سمجھے جاندے سن۔ وہ کہندے سن کہ نہ بیٹی ہووے تے نہ میں کسے دا سسر بنا، نہ میرے بیٹے کسے دے سالے بنن، نہ او ماموں تے نانا کہہ کے پکارے جامن۔ ایک وجہ یہ بھی سی بیٹیاں نو قتل کر دی کہ تنگ دستی دی وجہ تو کہ غربت سی لوگ سمجھ دے سن کہ اگر اولاد زیادہ ہوئے گی تو اسی انہوں نے کھلاواں گے کتوں، تو بیٹیاں نو قتل کر دیو۔ بیٹیاں نو اس واسطے پال دے سن کہ ایک کما کے لے آمن گے تو زندگی دا روزگار چلے گا۔ انسان اولاد نو جدو پال دیتے بیٹے نو کسی لالچ نہ پال دے کہ جوان ہوئے گا کمائی کرے گا، مگر بیٹی نو تے اللہ دی رضا بھی پالیا جاندہ ہے۔ اس واسطے اندے پالن دا ثواب دا تذکرہ بھی کتابہ چا زیادہ حضور نے فرمایا۔ اللہ کریم نے قرآن مجید کے ارشاد فرمایا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ۔ اللہ نے فرمایا تنگ دستی دے خوف دی وجہ تو اولاد نو قتل نہ کرو۔ اصول بنا دیتا کہ وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ، نہ کرو اولاد نو قتل۔ اللہ فرماتا نحن نرزقهم وَإِيَّاكُمْ، اللہ فرماتا جب میں تینوں رزق دے سکنا تے انہوں نہیں دے سکتا۔ اللہ ارشاد فرماتا ان قتلہم کان خطأً کبیرا، اللہ فرماتا انہاں دا قتل بہت بڑا گناہ ہے، بہت بڑا گناہ ہے۔ وہ باپ جنہیں آج بیٹی نو قتل کر دیتا، اور صرف ایک باپ ہی نہیں، اخبارات بڑے پڑے ماضی دے بھی ان واقعات نال کہ باپ نے اپنی بیوی نو طلاق اس واسطے دے دی تھی کہ انہیں بیٹی نو جنم کیوں دیتا ہے، بیوی نو بھی قتل کر دیتا تے بیٹی نو بھی قتل کر دیتا۔ واقعات نال بھریاں پڑیاں اخبار، مگر گرامی قدر حضرات جدو آئینہ قرآن مجید تے اسلام دی واری اللہ نے سارے قانونی پرانے بدل کے رکھ دیتے، سارا کچھ تبدیل ہو گیا۔ اتنا تو ہنو او معاشرہ سنائے جنہا نبی پاک دی آمد طیباتو پہلے دا معاشرہ ہے، یہ اندر دیگر بھی کئی کباہتانے۔ اگر میں صرف یہ عرض کرا کہ مطلق عورت دی کتنی عزت سی اس معاشرے دے اندر تو وہ ایک علیحدہ عنوان ہے۔ میں آج صرف بیٹی دے تذکرے ساری تقریروں آپ احباب تک پہنچانا چاہ رہے ہیں۔ تو بیٹی دی کوئی قدر نہیں اس معاشرے دے اندر، بیٹی نو انسان سمجھا نہیں جا رہا، بیٹی دی چیخوں پکارنوں کو سنن والا ہی نہیں۔ گرامی قدر حضرات بیٹیاں اپنے ہی باپ دے ظلم دے ہتھوں قتل ہو رہی ہیں۔ اللہ نے قرآن مجید دے اندر پھر فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ فرمایا قیامت نے اے بچی اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا، کوئی جواب نہ دے سکے گا باپ۔
گرامی قدر حضرات پھر جدو آئے کملی والے ان تو انو سبحان اللہ بولنی پوے گی بھائی. میں تھوڑی ساری تاریخ تو انو جہلیت دور دی سنائیے. ہن آؤ اس نوری دور دا ذکر کریے جدو کملی والے تشریف لکھے آئے. میرے آقا علیہ السلام نے کس طرح بچیاں دا بھرب رکھ لیا. اسلام تو آمن تو پہلے چند لوگ سن جڑے بیٹیاں نال پیار کرنے والے. انہاں وچوں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے چچا عمر بن نفیل انہاں دا بھی تذکرہ کتابہ چا مل دے کہ انہاں نو پتہ چلنا کہ فلاں گھر دے اندر بیٹی پیدا ہوئی. تے عمر بن نفیل نے جا کے او دے باپ نو کہنا کہ بیٹی نو قتل نہ کری. اے دے بچپن تو لے کے جوانی تک جتنا خرچہ ہوئے گا میں دے مانگا. اے دے شادی دے اخراجات بھی میں برداشت کرانگا. انہوں نے کئی بچیاں نو اس آواز دے اپنے باپ دے ظلم تو چھڑا لیا. مگر اے او بچیاں سن جنہ دے باپ اپنی غربت دے تنگ دستی دی وجہ تو انہوں نے قتل کر دے سن. اور جڑے بچی نو عیب یا آر محسوس کر کے قتل کر دے سن او اس بات نو بھی نہیں سن تسلیم کر دے کہ سانو کو خرچہ دے بے ساڑی بیٹی قتل ہومن تو بچ جاؤ. او ضرور قتل کر دے سن. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک دن ایک شخص آیا. عرب دا ایک بڑا مشہور شاعر گزرے فرزدق. او دا دادا سی اے دا نام سی سا بن ناجیہ. نبی کریم علیہ السلام دی بارگاہ چاہیا تے کہنے لگا یا رسول اللہ میں کلمہ تے پڑھ لے آئے مگر کیا جڑیاں نیکیاں تے جڑے اچھے کم میں کلمہ پڑھوں تو پہلے عالم جہلیت دے اندر کیتے سن. کیا انہاں دا بھی منوں کوئی ثواب ملے گا؟ حضور نے فرمایا پہلے کو غلط سنا تو کم کھڑے کردہ رہے. انہیں تذکرہ کیتا. عرض کیتی یا رسول اللہ میریاں 2 اونٹنیاں گواچ گئیاں. میں انہوں نے ڈھونڈن واسطے اپنے اونٹ تے بیٹھ کے تے پہاڑاں چ گیا. شام ہو رہی تے اندھیرے وچ میں دیکھا کہ دور ایک چراغ جلدہ نظری آیا. عرض کیتی سونیا میں پہاڑی دی چوٹی تے گیا تے میں دیکھا کہ ایک وڈیرا یا بزرگ بیٹھا ہے. میں دے قریب بیٹھ کے پوچھا کہ بابا جی میری اونٹنیاں گواچ گئیاں تو انہوں ملیاں ہون. بابا کہنے لگے جی تیری اونٹنیاں میرے کول ہی نے کئی دن گزر کے میں سنبھال کے رکھیاں نے. اندروں عورت دے رون دی آواز آئی. میں پوچھا عورت کیوں رو رہی؟ کہنے لگا پوچھ کے دسنا. تے آواز دے کے اندر کہنے لگا جے تے بیٹی پیدا ہوئی ہے تے قتل کر دے وانگا. جے پتر پیدا ہویا تے پھر میں زندہ رکھاں گا. پوچھیا بابا جی سٹوری تے کہانی کیے؟ کہنے لگا اندر بچی بچے دی ولادت دا ویلے میں بیٹیاں پسند نہیں کردا. اگر بیٹی پیدا ہوئی تے قتل کر دے مانگا پتر ہویا تے رکھ لواگا. اندروں آواز آئی بیٹی پیدا ہوئی ہے. بابا اٹھا لگا بچی نو قتل کرنے واسطے. فرزدق دا دادا کہندا یا رسول اللہ میں اس بابے نو آکھیا کہ 2 اونٹنیاں بھی تو رکھ. جڑے اونٹ تے بیٹھ کے میں آیا اے بھی رکھ. بیٹی نو ماری نہ قتل کری بیٹی نو. عرض کی تھی یا رسول اللہ نے میری گل مان لے. میں اپنے سینے چ اس ویلے جڑی خوشی محسوس کی تھی نا اس دن تو میں فیصلہ کر لیا ہن میں کسی دی بیٹی نو زندہ دفن نہیں ہون دے وانگا. عرض کی تھی یا رسول اللہ پھر میں نے جدو پتہ لگنا نا کہ کسی دے گھر بیٹی ہوئی تھے انہیں دفن کر دینی ہے. میں 2 اونٹنیاں او اونٹنیاں جیڑا بالکل بچہ دیون دے قریب ہوں دیا سن 10 مہینے دیا گابن کہ ایک اونٹ یا رسول اللہ میں دے گھر لے کے جاندہ سا تے انہوں کہتا سا اونٹنیاں تے اونٹ تو رکھ لے. بیٹی نو ماری نا. عرض کی تھی یا رسول اللہ میں 2 اونٹنیاں تے ایک اونٹ دے کے بچیاں بچاندہ رہا. نبی کریم نے فرمایا تو کنیاں بچیاں نو بچایا؟ عرض کی تھی یا رسول اللہ میں 360 بیٹیاں نو بچایا سی. 360 بیٹیاں بچائیاں.
سونے میں کو ثواب بھی ملے گا. اے میں کلمہ پڑھن تو پہلے بچائیاں سن. میرے آقا علیہ السلام نے فرمایا تو دھیاں نو بچاندہ رہا رب تینو ضرور ثواب عطا کرے گا. گرامی قدر حضرات اتنا پیار میرے نبی نو بیٹیاں نے نال. آئیے جدو پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف لکے آئے. نوجوانوں میں کیڑا رنگ دے و رحمتاں دی نوری چادر تان کے اے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آنو آن کے تو وسایا اجڑے آنو. میرے نال اونے پڑھنا جنہوں لگ دے بھائی کہ واقعی سونے ہی آکے وسایا ہے. نہیں تے کری اکھ بند کر کے اس معاشرے دا تصور تے کر. یار جدو بیٹیاں دفن ہوندیاں ہون گیاں کملی والے نو کیویں واضح مار دیاں ہون گیاں. او بچیاں جنہ دیاں ماما نو سجا سجا کے بھیج دیاں ہون گیاں انہ ماما دے سینے تے کی بیت دی ہوئے گی. تو سارے مل کے میرے نال پڑھیے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آنو آن کے آقا تو وسایا اجڑے آنو آن کے. نوجوانوں میرے نبی دی ولادت دا ویلا جنہیں آیا. مدینہ طیبہ دی وادی سیدہ آمینہ دا بچپن. مدینہ طیبہ دے اندر ایک عورت آندی ہے جیدہ نام نوجوانوں کتابہ دے اندر لکھے آئے. او عورت دا رنگ بھی کالا اکھیاں بھی نیلیاں بہت بڑی نجومی عورت ہے. نوجوانوں لوگاں دے ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دی ہے. او دا نام سودا بنت زہرا ہے. اس عورت متعلق کتابہ جو لکھے آئے جدوں پیدا ہوئی یہ دے باپ نو جا کے غلام نے دسیا بیٹی پیدا ہوئی ہے. او دا رنگ بھی نیلا ہے رنگ بھی کالا ہے اکھیاں نیلیاں نے. باپ کہنے لگا جا بیٹی نو دفن کر گیا میں بیٹی نو بیکھنا ہی نہیں. او باپ جڑے اپنی خوبصورت بیٹیاں نو زندہ دفن کر دیں دینے انہوں خیال آیا رنگ بھی کالا ہے اکھیاں بھی نیلیاں نے کوئی منحوس بچی ہے میں بیکھنی نہیں. باپ نے آکھیا جا دفن کر گیا. غلام کہندا جڑے ویلے بچی نو گودی چکے لے کے گیا میں قبر بناؤ کے دفن کرن لگیا. اچانک ہاتھ پہ گیا بھی تو آواز آئی مارینا. اس غلام نے دائیں بائیں ویکھیا کوئی نظری نہ آیا. اپنا بہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا. پھر آواز آئی نہ ماری. اپنا بہم سمجھ کے جڑے ویلے تیسری واری دفن کرن لگیا کرنا چی آواز آئی مارینا نہیں پالی جاندی رکھ جانسی پال لوانگے. نوجوانوں غلام نو خیال آیا بچی کوئی نصیبہ والی ہے. او غلام اس بچی نو گھر لے کے چلا گیا انو پال کے جوان کیتا. اے بچی جدو جوان ہوئی نوجوانوں جڑے ویلے جوان ہو گئی بڑیوں کے بہت بڑی نجومی بنی بہت بڑی کہنا بنی. ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دی ہے. کدے کدے مدینے ہوں دی ہے کہ لوگ اپنے بچوں نو کتاراں چ لے کے کھڑے ہو جاندے نے. شور مچ جاندا سودا بنت زہرا آئی ہے. ایک دن سیدہ آمینہ بچ بچ پیاں کھیل دیاں نے. شور مچیا سودا بنت زہرا آئی ہے. لوگ اپنے بچے کتاراں چ لے کے کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں.
جڑے ویلے نبی دی ماں دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے لوگاں نے آکھے دا نام آمینہ وہب بن عبد منوف دی بیٹی ہے کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم آخدہ ہے اے بچیا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گے بولو سبحان اللہ اور جنہیں بڑیاں ہو کہ میرے نبی دے آؤں دی بشارت دینی سی میرے نبی نے آؤں تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا اجے آئے نہیں پر جنہیں میرے نبی دے آؤں دی بشارت دینی سی انہوں دفن نہیں ہون دیتا میرے نبی نے دسیا میں آکے دیاں نو کدو دفن ہون دے لگا ہوں میں تے اپنی بشارت دین والی نو دفن نہیں ہون دیتا پھر آئے نا جدو میرے آقا پھر بیٹیاں دی لاج نہیں رہ گئی اچھا بولیا جے سبحان اللہ نوجوانوں میں تے یہ کھانگا جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیانوں بھی عزتاں ملیاں تے بھر گئے کافے خالی کونیں دیوالی جدویں آئے میرے نبی نے بیکھا بیٹیاں پہیاں زندہ دفنے ہوں دیاں انہیں میرے آقا بیکھا دیاں رون دیاں نے معاشرے دے اندر دھیاں پیسے چلیاں انہیں نبی کریم نے اس ویلے بیٹی دیاں شانہ نو بیان کیتا میرے آقا نے فرمایا لوگوں سنو جنہوں اللہ دو بیٹیاں عطا کر دے بھئی ایک حدیث جب فرما 3 بیٹیاں عطا کریں امام ترمذی نے لکھے آؤ میرے آقا نے فرمایا جنہوں رب 2 بہنہ دے دے بھئی فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پالیں انہوں جوان کر کے دی شادی کر دے بھئی فرمایا قیامت دیاڑے محمد جنت نہ نیڑے ہوئے گا کہ میں شہادت دی انگلی تے نہ دی انگلی ہوندی میرے آقا نے فرمایا سبحان اللہ بولو بھائی جدو آئے نا میرے نبی پر بیٹی دی شانہ بیان کرنے واہ مدینے دیا تاجدارہ بھرم لکھ لے دیاں دے جلالی صاحب میرے نبی نے فرمایا جدو گھر چیز لے آؤ تے پہلے بیٹی نو دیا جے پھر پتر نو دیا جے کدھرے بیٹی دا دل نہ ٹوٹ جاوے جدو پیو نے دوزخ وال جانے نا میرے نبی نے فرمایا جدو بیٹی پالی ہوئے گی نا تے بیٹی باپ تے دوزخ دے درمیان آڑ بن جائے گی دھیاں پیوانو دوزخ اچھ نہیں جامن دین گی میرے نبی نے فرمایا بیٹی آڑ بن جائے گی باپ تے دوزخ دے درمیان سید عالم دے دیوانے ہو جدو میرے آقا نے پھر بیٹی دی شان بیان کی تھی حضور نے فرمایا جنت میرا ساتھی فرمایا گیا الوالد نعمتن والبنت رحمہ فرما پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے بھائی پانی نعمت ہے نا اکھ نعمت ہے نا بازو نعمت ہے نا رزق نعمت ہے نا نعمت دا حساب دینا پڑنا مولا علی فرماتے نے دنیا ایڈی اوتری شے نا ایدے حلال دا حساب دینا ہے تے حرام دا گناہ ہے جیڑی بھی نعمت ورت لو او دا حساب دینا پوے گا پر رحمتہ رب کروڑاں بھی کر دے حساب کوئی نہیں پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے اتنے سبحان اللہ کہنی سے
پتر نعمت ہوندے نے تے دھیاں رحمت ہوندیاں نے۔ گرامی قدر حضرات، میرے جدو آقا آئے تے پھر جدو میرے نبی بیٹی دیا شانہ سنائیاں پھر معاشرے چو فرق کی پیا۔ قولیں دے والی ایک دن عمرہ کرنے باہوں سے مدینہ تو مکے گئے، کافرہ نے اکھیا 3 دن دی اجازت دینے ہو، 3 دن مکے رہ سکتے ہو۔ جڑے بلے میرے نبی نے 3 دن مکے چ گزار لے، حضور مدینے والے جان لگے، ایک نکی جی بچی دوڑ کے آئی، انہیں آ کے میرے نبی نے جفا مار لے آؤ، تے رو کے کہن لگی کملی والی آؤ، مینوں بھی نال مدینے لے جو مکے میرا کوئی نہیں۔ میرے آقا نے غور کر کے بیکھے آؤ، او بچی کوئی بیگانی نہیں، میرے نبی دے چاچا حضرت امیر حمزہ سید الشہداء دی بیٹی امامہ ہے، میرے نبی بیٹی نو سینے لگا کے روئی جا رہے، سرکار روئی جا رہے، بیٹی کہن لگی میری امی بھی کوئی نہیں، ابو بھی کوئی نہیں، مینوں مدینے نال لے جاؤ۔ مولا علی جلدی نال لے گئے آئے، عرض کی تھی کملی والے آؤ، اے بیٹی مینوں دے دیو، کملی والے انہوں میں پالاں گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نال پالیں گا؟ عرض کی تھی سونے آؤ، کہ امیر حمزہ تو آٹا چاچا ہے، میرا بھی چاچا ہے۔ عرض کی تھی سونے میرے چاچے دی بیٹی لگ دی ہے۔ حضرت جعفر تیار آ گئے، کہن لگے کملی والی آؤ، یہ بچی میں نو دے دیو میں پالاں گا۔ میرے نبی نے فرمایا کیڑے رشتے دے نال پالیں گا؟ عرض کی تھی سونے میرے بھی چاچے دی بیٹی ہے، نالے دی خالہ دے نال میری شادی ہوئی، میں دا خالو لگنا ہوا۔ حضرت زید بن حارثہ کے آ گئے، عرض کی تھی کملی والے آؤ، اے بیٹی میں نو دے دیو میں پالاں گا۔ نبی کریم نے فرمایا کیڑے رشتے دے نال پالو گے؟ عرض کی تھی سونے جدو تساں صحابہ نو بھائی بھائی بنایا سی، امیر حمزہ نو میرا بھائی بنایا سی، اے میرے بھائی دی بیٹی ہے۔ میرے آقا نے فرمایا جعفر تیار، اے بچی دی خالہ تیرے گھر بس دی ہے، ماں دے بعد خالہ دا حق ہوندا ہے، اے بچی نو گھر لے جو جا کے پالو، مدرسہ لسانیاں آونا والے ہو، نہ کہنا اے چانا ہوا تیرا کملی والا نہیں آیا، اے بچی پیدا ہوندی ہے، ادھروں آواز ہوندی ہے میں ماراں گا، ادھروں آواز ہوندی ہے میں ماراں گا، ادھروں آواز ہوندی ہے میں ماراں گا، میرا کملی والا آیا، ادھروں آواز ہوندی ہے میں پالاں گا، ادھروں ہوندی ہے میں پالاں گا۔ سبحان اللہ۔ پہلے کہندے سن میں ماراں گا میں ماراں گا، تیرے آمد تو صدقے جاواں، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا۔ اچھا بولو سبحان اللہ۔ سارے نہ بولو، جنہاں نو بیٹیاں دی قدر ہے وہ تے بولو سبحان اللہ۔ کچھ میرے نبی کو پھر بیٹی دی شان۔ آج کئی ظالم ایڈے سخت دل، اللہ فرماندا ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا۔ اللہ قرآن وچ فرماندا کچھ دل ہوندے نے پتھر نال بھی سخت، پتھراں چوں تے پانی نکل آندا، کچھ پتھر دل ہوندے نے۔ او میاں والی دا نوجوان جن نے اپنی 5-7 دن دی بچی نو گولیاں مار کے قتل کر دیتا، او دے جسم وچ گوشت دا لوتھڑا دل نہیں سی نا، کو پتھر ہی ہوے گا۔ اپنی بیٹی نو گرامی قدر حضرات، ایک دن نبی پاک امام حسن دا منہ کدے ادھر چومدے نے کدھر ادھر چومدے نے۔ ایک بندہ قریب کھڑا، او دا نام سی اقرا بن حابس، کہنے لگا میں تمیم خاندان دا، میں بنو تمیم قبیلے دا، میرے 10 بچے نے، میں تے نہیں کدے چومیا۔ میرے نبی دے ول ویکھ کے فرمان لگے من لم یرحم لا یرحم۔ حضور نے فرمایا جڑا رحم نہ کرے او دے تے رحم بھی نہیں کیتا جاوے گا۔ کہنے لگا جی میں تے بچے نو کدے چومیا ہی نہیں۔
میرے نبی نے فرمایا خدا نے تیرے دل وچوں رحم نکال ہی لیا تے میں محمد کی کر سکدا وا. پتہ لگیا اولاد نہ محبت تے بچے نہ محبت اودو کیتی جاندی ہے جدو دل وچ خدا نے رحم ڈالیا ہوئے تے جدے سینے وچ دل دی جگہ پتھر دا ٹکڑا ہوئے او پھر اولاد نو انجی معذاللہ گولی جا مار دینا. تے جے دھی دی شان پوچھنی تو میرے نبی کو پوچھے. حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ کو کسی نے دسیا حضور او فلاں بندہ بیٹیاں نو چنگا نہیں سمجھدا. امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے کول گئے تے آپ نے فرمایا ظالمہ تو بیٹی نو چنگا نہیں سمجھدا تینوں نہیں پتا رب نے محمد نو 4 دھیاں عطا کیتیاں نے. اللہ نے مصطفیٰ نو 4 بیٹیاں عطا کیتیاں. محبوبہ نو او چیز دئی دی جڑی سونی لگ دی ہوئے. اللہ نو بیٹیاں نال خبر کنہ کو پیارے محبوب نو 4 دیتیاں. اج کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں ہو جامانا تے کئی لوگ کہندے نے بڑا افسوس ہوا ہے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہوئی. بیٹی دی آمد افسوس کرنے والے ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی دے گھر 4تھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا آئے سان. نوجوانوں میرے نبی نو اپنی بیٹیاں نہ لینا پیارے. میرے آقا علیہ السلام دی بڑی بیٹی سیدہ زینب نے ایسی بیٹی ہے جدے نال میرے نبی نو اینا پیارے حضور نو اینا پیارے. میرے نبی اپنی بیٹی دا متھا بھی چوما دینے اپنی بیٹی نو سینے دے نال بھی لگا دینے. نوجوانوں اپنی بیٹی دو میرے آقا نے زیور پہنایا. اما خدیجہ نے جڑے ویلے اپنی بیٹی نو سونے دا ہار پہنایا تے بیٹی دی شادی کر دیتی. انہاں دے شوہر میدان بدر وچ قیدی بن کے مدینے آئی. صحابہ نے عرض کی تھی کملی والی انہاں نو کیویں چھوڑنا ہے. میرے آقا نے فرمایا جویں دل کرے آج کر لو. سیدہ زینب نے اپنا سونے دا اوہی ہار بھیجیا. عرض کی تھی کملی والی میرے شوہر نو چھوڑ دے ہو. میرے نبی نے جڑے ویلے ہار ویکھیا اپنی زوجہ خدیجہ دی یاد آئی. نبی کریم بڑی دیر تک روندے رہے. حضور نے فرمایا صحابہ کہ تسی مشورہ دے ہو کہ میں اپنی بیٹی دا دل راضی کر دے ماں او دا شوہر بھی چھوڑ دے ماں ہار بھی واپس کر دے ماں. میرے نبی نے بیٹی دا ہار واپس کیتا. نوجوانوں جڑے ویلے سیدہ زینب دا انتقال ہویا میرے نبی نے فرمایا مدینے دی عورتوں میری بیٹی نو سونا جیا غسل دیا جے. نالے نبی کریم نے اپنی کملی مبارک عطا کی تھی. فرمایا میری کملی دا بیٹی نو کفن دیا جے. جدو بیٹی دے دفن دا ویلا آیا میرے نبی بیٹی دے قریب بیٹھ گئے تے نالے روئی جان دے نالے فرما دے نہ دیئے تو میری ساریاں تو چنگی بیٹی ہے. فرمایا تیرا باپ محمد اج بڑا دکھی آؤ. فرمایا لوگوں یہ میری او بیٹی ہے جڑی میرے واسطے بڑی ستائی گئی ہے. نوجوانوں بڑی بیٹی نال بھی بکھرائی پیار ہے پر جدوں ساریاں تو چھوٹی دیواری آئی جڑ ویلے حسن دی امی دیواری آئی میرے نبی نے بیٹی دی انج لاج رکھ لئی. بیٹی ہوندی ہے لوگ بیٹیاں نو زندہ دفن پہ کر دینے. محمد دی بیٹی ہوندی ہے کملی والا اٹھ کے کھڑا ہو جاندا. اے او زمانہ ہے. لوگ اپنی بیٹیاں دفن پہ کر دینے. کملی والے دی بیٹی ہوندی ہے سونا اٹھ کے کھڑا ہو جاندا ہے. اور نوجوانوں جتھے کملی والا ہی اٹھ کے کھڑا ہو جائے دسو پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے. حضرت عمر فاروق فرما دینے میں نبی کریم دی بارگاہ تے بیٹھا اچانک سیدہ زہرا آئیاں اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے دے نال لایا. پتہ نہیں میرے آقا نو کنا کو پیار آیا. متھا چمک کے فرمایا بیٹی زہرا فدا کی امی و ابی یا فاطمہ. فرمایا بیٹی فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد دے ماں پہ تیرے تو قربان نے. بیٹی دی قدر کو میرے نبی کو پوچھے.
سیدہ زہرا دے گھر تے ویکھے تے مولا علی تے سیدہ فاطمہ مسکرا رہے درمیان چ بیٹھ کے فرمایا ہسدا ہی رہو پیو تیاں نو دعاواں دے دے نہ گھر جاواں تے پیو ہوں تے تیاں نو چاہ بھی کیویں تے چڑھ دے بھائی چلا جائے نا بہن دے سسرال عید دے ابو چلا جائے بیٹی نو سسرال عید دین واسطے یا ملن واسطے جوڑا لے جے کو کپڑے آندا پیسے دے آبے ایسی آؤں دیا نا کہ کپڑے دے نال دوپٹے نہ بن کے رکھ لے دیا گھر دے کے کفرد نو بکھان دیا نے ابو دے کے گئے ہیں میرا ویر دے کے گئے تے پترہ نو کہن دیا پیسے سنبھال کے رکھے جدو میں مران تے میرا کفن میرے پیکیاں دے پیسہ دا پایا جائے انہوں نے پیکیاں دے چاہی بکھرے ہوں دن بھائی فون کر دے بنا کہ باجی آج میں ملنا ہونا تے سارے محلے دیاں بیبیاں پتہ ہوندہ ہے جو فلانی دے ویر نے ملنا ہونا انہوں نے ویران دے چاہ تے پیوان دے چاہی کو بکھرے جے ہوں دن رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اور جب تک بیٹی دے سیر تے باپ دا سایہ روے نا تے بیٹی نے جو لگ دے میں شہزادی ہوں وہ اپنے آپ نے شہزادیاں سمجھ دیا جدو باپ دے سائے سر تے ہوں گرامی قدر حضرات انہوں نے پیوان دے نال چاہی کو بکھرے جے ہوں دن اے فیضان مصطفیٰ دی بیٹی دا تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا آج سارا معاشرہ تے ساڑھا ایڈا ظالم نہیں نا وہ چاند لوگ نے بیچ ظالم علامہ اقبال نے فرما وضع میں تم ہو نصارہ تمدن میں حنود تم وہ مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود میری ملت دے نوجوانوں سید العالمین صلی اللہ علیہ وسلم نے پھر بیٹی دی انج کر کے لاج رکھی کہ سید زہرا پاک رضی اللہ تعالی عنہا دا بچپن ہے پیار سناواں باپ تے بیٹی دا ابو جال نے حضرت سیدہ فاطمہ الزہرا دے چہرہ انور دے نا معذلت تھپڑ مار دیتا چھوٹی جی عمرے تے رون دیا گھر آکے نا تے بابا دی گوچ بیٹھ کے رون لگ پئی میرے آقا دے کلو بیٹی رون دی تے نہیں نا وکھی جاندی سرکار سینے لگا کے متھا چمیا پیار کر کے فرمایا بیٹی کیوں پہ رون دے ہو عرض کی تھی بابا بنو جب ابو جہل نے مارے تڑپ کے میرے نبی بیٹی دا دکام تے دکھ سن کے ابو جہل نے مارے میری بیٹی نو سرکار بیٹی نو اٹھا کے نہ تے حضرت ابو سفیان ادو اجے کلمہ نہیں پڑھیا لے گئے ابو سفیان دے گھر فرمایا ابو سفیان تو میرا کلمہ پڑھ یا نہ پڑھ دشمنی اپنی جگہ پر برادری تے ہے نا تو اپنے آپ نو مکہ دا چودھری کہلانا ابو جہل نے میری بیٹی دے مٹھے تے میرے چہرے تے تھپڑ مارے ابو سفیان نے کلمہ تے نہیں پڑھیا پر جدو سنیا نا کہ بیٹی نو تھپڑ مارے سیدہ زہرا پاک نو نہ لیا تے ابو سفیان ٹر گئے لے کے تے ابو جہل دے گھر ابو جہل نو کہنے لگے کہ چودھری بنیا پھرنا تے تینو حیا نہیں ہوندی دھیاں نو مارنا او ظالماں جھڑک کے ڈانٹ کے ابو جہل نو تے سیدہ زہرا نو کہنے لگے بیٹی مارے دے منہ تے تھپڑ تربیت مصطفیٰ نے کیتی سی سیدہ نے ہاتھ نہیں اٹھایا ابو سفیان نے سیدہ پاک دا بازو پکڑ کے تے آپ دا منہ دے ہوتے تھپڑ مارے ابو جہل دے سیدہ فاطمہ مسکرا پئیاں پہلے روئیاں سن ابو جہل نے تھپڑ مارے تے مسکرا پئیاں گھر آکے تے بابا دی گود وچ مسکرا کے عرض کی تھی بابا بدلہ پورا ہو گیا ابو سفیان نے میرا بدلہ پورا لے لیا انج کر کے میرے نبی ہاتھ اٹھائے تھے عرض کی تھی اللہم لا تنسا حال ابی سفیان عرض کی تھی یا اللہ ابو سفیان نو پلینا ابو سفیان نو پلینا میرے مولا پھر اوہی ابو سفیان ہے جدو مکہ فتح ہویا تھے اے ابو سفیان نے محمد عربی دا کلمہ پڑھ لیا کیوں مصطفیٰ دی بیٹی تے احسان کیتا سی نا میرے نبی نے ابو سفیان دا پھر احسان رکھے یا نہیں انہیں میری بیٹی نہ پیار کیتا سی
سید العالمین نے پھر احسان دا بدلہ کی دیتا انہوں امام دی دولت جنت دا وارث بنا دیتا کیوں بیٹی نہ پیار کیتا نا انج میرا نبی بیٹیاں نہ پیار کرے نوجوانوں عائشہ صدیقہ ایک دن بیٹھیاں رو رہی ہوں آقا علیہ السلام اندر آئے فرمایا عائشہ رونی کیوں ہے عرض کر دیا نے کملی والی آؤ آج کے عورت میرے بیڑے آئیو دے نال نکیاں نکیاں دو بچیاں نے عرض کی دی کملی والے آؤ میرے کل ایک کھجور سی میں کھجور اس بی بی نو دے دی تھی کملی والے میں بے کے حیران رہ گئی اس ماں نے ادھی ادھی کھجور دعا بیٹیاں نو دے دی تھی کھجور اپنے منہ ہچ نہیں ڈالی میں اس ماں دا کردار بے کے حیران رہ گئی ہوں میرے آقا نے فرمایا عائشہ اس ماں نے دھی نال جڑا پیار کیتا ہے اس پیار نہیں بی بی نو جنت چ لے جانا انہیں جڑا بیٹی دے نال پیار کیتا ہے نوجوانوں بیٹی دی قدر کوئی نبی کولوں پوچھے جڑے ویلے نبی کریم دی بارگاہ چ حاتم تائی دی بیٹی قیدن بن کے آئی او دے سر تے دوپٹہ کوئی نہیں میرے نبی نے اپنی کملی او دے سر تے رکھ دی تھی کسے عرض کی تھی کملی والے آؤ یہ کافر دی بیٹی ہے میرے آقا نے فرمایا پاویں کافر دی ہے تے کسے دی بیٹی نہ فرمائے دے سر دے چادر دے کہ آن والی امتیاں بیٹیاں نو دسنا چاہنو میں محمد جی اپنی بیٹی دا سر نگا نہیں بیخ سکتا سر نگے میں گران دیاں دے بھی نہیں بیخ سکتا کسے بیٹی دا سید عالم صلی اللہ علیہ وسلم نے انج بیٹیاں دی لاج رکھی اے تسا خباراں چ نہیں پڑھ دے باپ نے گردہ بیچ کے بیٹی دی شادی کی تھی او باپ دی کمر ہندوری ہو جاندی ہے کیوں کہندا میں بیٹی دے ہاتھ پیلے کرنے آج جڑے فیکٹری چ نوجوان اوور ٹائم لگاندے نے پوچھو کیوں کہندے نے گھر وچ بہن جوان ہو گئی اوور ٹائم لگانے پتہ لگیا باپ تے بھائی بیٹی نو تے برداشت کر دے نہیں سن اے فیضان ہی سارا آمنہ دے لال دا کہ اج باپ دے ہتھاں تے چھالے پہ جاندے نے گردے بیچ کے بیٹی دے ہاتھ پیلے کر دے بھائی اوور ٹائم لگاندے نے راتوں نے جا کے کہ میں اپنی بہن دی شادی کرنی ہے اس سید عالم نے سکھایا نا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دینا بتیجی ایک دن ملا نائیاں تے انہاں بڑا بریک جا دوپٹہ سر تے لیا عائشہ نے دوپٹہ پھاڑ کے نا تے موٹا جا کپڑا سر تے دے کے فرما بیٹی کپڑا موٹا سر تے رکھ رکھا یہ فیضان نہیں مصطفیٰ حضور نے ایک صحابی نو کپڑا دیتا بڑا بریک سی ایک صحابی نو دے کے فرمایا اپنی بیگم نو کہ کپڑے سی لو اور ٹورے تے حضور نے فرمایا ٹھہر جی یا رسول اللہ فرمایا اس میری بیٹی نو آکھی کہ کپڑا بریک ہے جدو کمیز بناوے تے نیچے استر لگا لگا حیا دا تاجدار میرا نبی گھراں چ بیٹھیاں بیٹیاں واسطے بھی اہتمام کیتے جا رہے تھے میری ملت دے نوجوانوں میں نو واقعہ میں نہ سناواں تے میرا موضوع مکمل نہیں ہوندا میرے آقا علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تھے سونا جا نوجوان ملیا جدا نام دہیا قلبی علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے نے ایڈا سونا ہے کہ چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے نے کہ اتنا حسین کہ جڑے قبیلے جو گزردا اس قبیلے دیا عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے 700 افراد دے قبیلے دا سردار ہے پھلاں دے باغاں دا مالک ہے اپنے علاقے دا چودھری تے نمبردار ہے سونا لگا میرے نبی نو رات نو نبی پاک نے سجدے چ دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن نہیں بنائے انہوں میری غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے ہوا
رات میں دعا کی تھی سیدھی داہیہ قلبی دے کلیجے چ جا لگی صبح داہیہ قلبی روندے نبی پاک دے قدمہ چاہ گئے عرض کی تھی یا رسول اللہ میں قبیلے دا سرداراں تے مدینہ کریم دے نواح دے اندر میرا گاؤں ہے تے میں اتھو آیا تے میں نے پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی پاک نے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا داہیہ قلبی نے عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہی نے کتنے اللہ نے معافی نہیں کرنا نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا تے رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ اللہ نے معاف نہیں کرنا میں نے یاد ہے فرمایا گناہ سناؤ عرض کی تھی یا سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم میں جڑے قبیلے دا سردارہ سی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیاں 70 بجیاں زندہ دفن کر کے آیا نبی کریم زارو کتار رو پہ جبریل آ کے عرض کی تھی سونیا اللہ فرما دے نو کہہ دیو کہ پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری معافی مل گئی داہیہ پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی یا رسول اللہ عجیب ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی سونیا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان کے دور کسی ملک کی تجارت لی کہ اس سال واسطے جا رہا تے اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لمیں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آیا تے آ کے دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے اینا تیاں نو پیوں تے بڑے مانوں دینے کہتے غور کیتا جے کو بھائی اپنی بہن جھڑک مار دے نا تے بڑیرہ جب باپ تڑپ کے کہندہ خبردار میری دینوں کو جھڑک نہ مارے اے تو ہاڑا کچھ نہیں کھان دی یہ دا پیو جے جوندہ ہے اس ویلے سن کے تیاں دے مان پیوما دی ذات تے باجے جاندے نے جوانوں عید دن بھی آ جاون نا اے بھابیاں تو ڈر دیاں بھائیاں کل کپڑے نہیں مانگ دیاں بڑے باپ کل مانگ دیاں نے کیونکہ دیاں نو پتا ہوندہ ویر انکار کر لیں دینے باپ دیاں نو انکار نہیں کر دے او بیٹی نو اپنے باپ تے خورے کنہ کو مان ہوئے گا جنہیں اپنا باپ جے ویکھیا بھی نہیں پر جدو داہیہ قلبی پوچھا نا تو کون ہے او بچی اپنا نام نہیں دسیا کہن لگی آنے والے آ میں اپنے ابو دی بیٹی ہاں میں بابا دی بیٹی ہاں میں سے گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہاں میں سے گھر دا مالک ہاں عرض کی تھی کملی والا میں نے آکھیا بچی لے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں بابا میں تینوں باجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھیا کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دا یا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے ناول مل دی ہے انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لا لما پھر خیال آیا لوگاں نے آکھنا ہوئے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کی تھی سونے ہم اپنی بیوی نو یا کہنو تیار کر میں نو دفن کرے آواں کو میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونے دی ماں نے ہاتھ جوڑ لے تے قدم پھڑ کے کہن لگی دا یا مرینا اے دی ماں مر جائے گی عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جاؤ رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہن دی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں
جدوں لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نے میں تینوں بڑا یاد کردی رہی ہوں بابا بڑی دیر نال آیا ہے میں کدے نانکے نہیں گئی آجا نانکے چلنے بابا پردیسا جو آیا کھلونے لے کے نہیں آیا آجا بازار چلنے بابا کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی آج جنگل آیا ہوں بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دو پٹے نول میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلان دی ہے نالے کہن دی ہے بابا شامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں اولاداں والے ہو ادھی رات ویلے اج بھی باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڈیک دیاں نے اج بھی باپ کرے آوے کوئی نصیباں والا پتر سینے لگ داوے اج بھی دھیاں پیواں نو جفے مار لیندیاں نے عرض کی تھی سونیا قبر تیار ہوئی بچی قریب آئی نانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں تے رو کے کہن لگی بابا مارینا میں تے تیریاں راواں بیخ دی رہی ہوں تے بابا مارینا میں تے تیریاں اڈیکاں کر دی رہی ہوں تے بابا مارینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مارینا میں کھلونے بھی نہیں مگدی بابا مارینا میں جوڑے نہیں مگدی بابا مارینا میں ناؤن کے بھی نہیں جانا عرض کی تھی سونے طرف نہ آیا میں مٹی پاندہ رہے ہوں بابا بابا کر دی رہی عرض کی تھی کملی والے آؤ او دی آواز اج بھی میرے کناں چ گونج دی ہے میریاں راتاں دی نیند مک گئی میرے دناں دا آرام ختم ہو گیا اج بھی کناں چ دیاں بابا بابا دیاں آوازاں ہوندیاں ہونے عرض کی تھی کملی والے آؤ بچی جٹ بنے ہون دے قریب آئی انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مارینا تیری بیٹیاں مار جاؤ پر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا طرف نہ آیا میں مٹی پاندہ رہے آؤ او بچی ترلے لیندی رہی جڑے ویلے دفنوں دے قریب آئی انہیں آسمان والے بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدے کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں اے دھیاں لئی پردیس بے باپ لیں تے پتران لئی جاگیراں چپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں عرض کی تھی کملی والا بچی آسمان والے بیکھے آؤ کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بھی آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نہیں عرض کی تھی کملی والا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آکھیا دایا چپ کر جا کیوں پیا نبی نو رولانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنو جڑی محمدیاں اڈی کہیں کر دی ٹر گئی
نوجوانوں سرکار نے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے فرما جنہوں رب دو بیٹیاں دو بہناں تین بیٹیاں ایک بیٹی دے متعلق بھی صحابہ فرما دینے جے پوچھ دیتے حضور نے ایک دے متعلق بھی کہہ دینا سی کہ پال کے جوان کر کے شادی کر کے اپنے گھروں نے بھیج دے فرما جنت چ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون انہاں بیٹیاں نال پیار کریا کرو تے بیٹیاں نو بھی اسلام دا اے پیغام ہے اپنے وچ حیا شرم اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین دی پاسداری رکھو وہ بیٹیاں جڑیاں اسلام آباد جا کے مارچ کر دیا عورت مارچ وچ کہہ دیا میرا جسم میری مرضی تے اسلام دے قوانین دا انکار کر رہی ہیں انہاں بیٹیاں نو بھی یہ پیغام ہے کہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والی بیٹی تو ویخ تیرا کی حال ہوندا سی تے ویخ تینوں مصطفیٰ نے مقام کیڑے عطا کر دیتے نے تیرا ہر روح بھی معزز تے محترم ہے تو ماں تے تیرے قدمہ تھلے جنت ہے بیوی ہے تے جنت دی بہترین ساتھی ہے تے جے تو بیٹی ہے تے جنت دی راہ داری تے ٹکٹا ہے جے تو بہن ہے پھر بھی رسول اللہ نے تینوں جنت دی ٹکٹ بنا دیتا ہے تیرا ہر روح بھی معزز تے محترم ہے معاشرے واسطے گرامی قدر حضرات اس سارے بیان دا مقصد ہے کہ اپنی بیٹیاں نال پیار کرو رسول اللہ دی سنت سمجھ کے کرو ایک قیامت نو دوزخ دیتے تو ہاڑے درمیان کھڑیاں ہو جاون گیاں اپنے بابا نو دوزخ چ نہیں جان دین گیاں یہ نبی پاک دے فرمان دا مفہوم ہے اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا اللہ میری تواڈی حاضری نو قبول فرمائے